فرماتے نے میں بے دین نہیں ہویا، مینوں تے اج پتہ لگ گئے کہ تسی ہے ہی بے دین ہو، مینوں تے پتہ لگ گیا ہے تسی تے ہے ہی بے دین ہو، مینوں پتہ لگ گیا ہے تسی جنہ دی پوجا کر دیو غلط کر دیو۔ اچھا بڑیاں گلاں دیاں نے تینوں گل سننا گالیاں کد محمد نو معاذ اللہ، برا کہ محمد نو معاذ اللہ، بے وفائی کر محمد نال معاذ اللہ۔ حضرت بلال عرض کر دینے گل سنو، میں مر سکنا وا، کٹ سکنا وا، ریتا تے لیٹ سکنا وا، اپنے جسم دے ٹکڑے کروا سکنا، لیکن میں اپنے محبوب نو چھڈ نہیں سکدا، میں اللہ دے دین دی تبلیغ تے دعوت دا مشن چھڈ نہیں سکدا۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ حضرت بلال فرماندے نے کائنات والے او جوانا او بنگلے دیا باسیا، میں تینوں اے نہیں کہندا کہ آ میرے نال چل، میں کتوں کواں، اگر تینوں اللہ دے دین نال پیارے تے تو دین واسطے کرنا ہے۔ بلال تپدا پیا ریٹاں دے اوتے، بلال مارا کھاندا پیا امیہ دیاں، بلال دکھ برداشت کردا پیا مکے دے کافراں دے۔ اللہ اکبر اللہ، حضرت بلال نو ماریا جاندے، دکھ دتا جاندے۔ حضرت بلال جواب اندر کی کہندے نے کہ کسی سے دل کا رشتہ یا تو ہم جو اڑا نہیں کرتے، کسی سے دل کا رشتہ یا تو ہم جو اڑا نہیں کرتے، بلال ہاتھ تو عمر بر چھوڑا نہیں کرتے۔ اللہ اکبر، کٹ جانیاں پر دین دی بے وفائی پسند نہیں کردے، مر جانیاں پر اللہ دے دین دی بے وفائی پسند نہیں کردے۔ اللہ اکبر، مارا دتیاں مکے دیا کافراں۔ حضرت بلال فرماندے نے تب دے انگاریاں تے لٹا دتا جاندا، اتے امیہ کھڑا ہو جاندا تے بھاری پتھر رکھ دتا جاندا، زبان جو کہندا کر انکار اللہ دی توحید دا، کر انکار محمد دی رسالت دا صلی اللہ علیہ وسلم۔ حضرت بلال فرماندے نے مر جاواں گا لیکن اللہ دا دین کدی نہیں چھڈاں گا۔ حضرت ابوبکر صدیق کولوں دی گزرے نے، اللہ تے جا کر کے میرے پیغمبر نو دسیا محبوبا تہاڈے بلال نو تے مکے دے کافراں بڑا ہی ماریا ہے، میرے پیغمبر دیاں اکھاں ڈل پیاں نے کائنات والیو، میرے پیغمبر دیاں اکھاں چوں آنسو نکل آئے نے۔ حضرت ابوبکر دا کردے نے محبوبا بلال دی توحید دیاں صداواں تے مکے دے چوک اندر گونجدیاں نے، مکے دے کافر بلال نو مار دے نے۔ میرے آقا نے فرمایا بلال نو جا کر کے میرا سلام کہہ دیا جے، سلام آکھیا جے بلال نو، واہ بلال میں تیرے کاڑے رنگ تو دنیا دیاں چٹیاں چمڑیاں بار چھڈا، تینوں میرا کملی والا سلام کہندا پیا ہے۔ واہ بلال میں تیرے امام تو دنیا دیاں دولتاں وار چھڈا۔ حضرت بلال ابو بکر آئے نہ حضرت بلال کل کردہ کر دینے بلال پیاریا، پیغمبر نے اعلان آکھیا ہے ہوڑی کلمہ پڑھ لیا کرو نا، جنالے اللہ دے رسول نے توانو سلام بھیجیا ہے۔ حضرت بلال فرماتے نے مارا کھا کھا کر کے میرا تن من دھن چھرنی ہو چکی ہے، لیکن نہ جدو میں پتہ لگا کہ میرے پیغمبر نے میں سلام بھیجیے تے میرے جسم اندر خوشیاں آ گئیاں، میرے دکھ ٹوٹ گیا تے تکلیفاں مک گئیاں۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں۔ حضرت ابوبکر میرے پیغمبر نے فرمایا ابوبکر انج کرنا یار امیہ دالن کو بلال نو خرید لینا چاہیے سی کہ محبوبہ میں خرید لینا وا۔ حضرت ابوبکر دے کول بھی ایک غلام ہے بڑا طاقتور، امیہ دے کول گئے نے، فرماتے نے اے رکھ لے تے بلال دے چھڈ۔ امیہ کہندا ابوبکر بندہ تے تو بڑا سمجھ
داریں. بلال اگے ہی کمزور سی, دوسرا سی مارا دے دے کر کے بلال دا تے برا حال کر دیتا ہے. اے تیرا غلام تے بڑا طاقتور ہے, اس غلام دا تے بلال دا تے مقابلہ کوئی نہیں. حضرت ابوبکر فرماندے نے او ظالما تینو کی پتہ اس گل دا, تینو کی پتہ سونے دی پہچان دا. دیکھو جے لکھاں غلام کھومن تے میں بلال دیاں جتیاں تو قربان کر چھڈا. تینو کی پتہ بلال دی عظمت دا. او میاں تو تے بلال دا چہرہ ویکھے, بلال دا دل تو نہیں ویکھیا. میں تے بلال دا دل ویکھیا اے, ہر بلال دا دل اتنا پیارے کہ بلال دے دل اندر محبت پیغمبر دی. اللہ اکبر. حضرت بلال نو عذاب کروا دیتا, کروا کر کے جا کر کے آتا میرے پیغمبر دیکھو میری آقا تشریف فرما نے حضرت بلال آئے. بلال آئے سبحان اللہ. میرے پیغمبر اٹھ کر کے کھڑے ہو گئے نے بنگلے دیا باسی آؤ. میرے پیغمبر نے حضرت بلال نو دیکھ کر کے اپنے دو میں ہاتھ بلند کر لے تے کھلار لے. میری آقا فرماتے نے آجا بلال میرے سینے دنل سینہ لگا, آجا بلال میرے سینے دنل سینہ لگاؤ. حضرت بلال دوڑ کر کے میرے پیغمبر دے سینے نہ لگے نے. میرے پیغمبر فرماتے نے میرا سونا بلال یار مکے تے کافرات نو بڑا ماری آئے, بڑیاں زیادتیاں کیتیاں نے. حضرت بلال عرض کرتے نے محبوبہ گل تے تواڈی بالکل ٹھیک ہے, تکلیفاں تے بڑیاں کھوئیاں نے, مارا تے بڑیاں دتیاں گئیاں نے, لیکن جب بلال نے اپنا سینہ تواڈے سینے تے لگایا تے رب نے سارے دکھ ہی دور کر چھڈے نے. اللہ اکبر. اللہ رب نے ساریاں پریشانیاں دور کر چھڈیاں نے. اللہ دی قسم اٹھا کر کے کہنا وا ایک ایمان بلال دا. او جوانا تیرا ایمان کتھے چلا گیا, وہ جوانا تیری جرت کتھے چلی گئی, وہ جوانا تیری طاقت کتھے چلی گئی, وہ جوانا تیری جرت تے طاقت نو للکار دے کفر تیریاں طاقتاں کتھے بیٹھ گئیاں. اللہ اکبر. اللہ میں قربان جاواں. حضرت بلال نے اینا کچھ کیتا ہے. اے دیکھو ہن ملدا کی ہے بلال نو میرے محبوب علیہ الصلوۃ والسلام فتح مکہ دا موقع. میرے محبوب علیہ الصلوۃ والسلام بیت اللہ دی دہلی اندر کر کے کھڑے ہو گئے نے. میرے پیغمبر اذان دا وقت ہو گیا. فرمایا اینا بلال, اینا بلال, بلال کتھے وے. حضرت بلال نو بلایا گیا. میری آقا فرماتے نے بلال بیت اللہ دی چھت تے چڑھ جا, بیت اللہ دی چھت تے چڑھ کے اللہ دی توحید دا نعرہ بلند کر. حضرت بلال کہندے نے مینوں خوشی اتنی ہوئی ہے میں دوڑ کر کے بیت اللہ دی چھت تے چڑھیا ہاں تے مینوں سانس چڑھ کے آئے. میں آسے پاسے نظراں ماریاں مینوں مکے دیو چوک نظر آئے جنہ چوکاں دے اندر بلال نو کسیٹیا جاندا سی. مینوں مکے دیو چوارے نظر آئے, وہ ٹیلے نظر آئے جنہ ٹیلیاں تے بلال نو ننگا جسم کر کے لٹایا جاندا سی. اللہ پھر میں اللہ دی توحید دا نعرہ بلند کیتا. اللہ اکبر. امیہ بڑا نہیں, ابو جہل بڑا نہیں, دنیا دا کنڈا بڑا نہیں, دنیا دی طاقت وڈی نہیں, سب تو وڈی ذات اللہ دی ذات ہے. سب تو وڈی ذات میرے رب دی ذات ہے. کوئی ظلم کرے تے زیادتی کرے تے رب دیکھدا پیا ہوندا ہے. وَأُمْلِي لَهُمْ إِنَّ كَيْدِي مَتِينٌ. کائنات دے رب نے ٹل دے چھڈیے, ٹل دے چھڈیے. تو اپنا ظلم ازما پھر رب اپنا انصاف بھی ازمائے گا. آج تیری واری, کل میرے پروردگار دی واری. آج تیری درندگی دی انتہا ہے, کل میرے پروردگار دے جوہر و جلال دی انتہا ہوئے گی. اللہ اکبر. اللہ صدقے تے قربان جاواں. اینا کچھ بلال نے برداشت کیتے تے رب بلال نو کی عطا کردا پیے. میرے پیغمبر صلوات و سلام میرا رات آسمان تے گئے. میرے پیغمبر نے کی ویکھیا, پیراں دی آہٹ سنائی دتی. فرمایا کون ہے؟ محبوبہ کوئی نہیں, اے تہاڈا بلال ہے جڑا چلدا مکے تے مدینے دیاں گلیاں دے اندر. بلال دے کالے پیراں دی آہٹ آندی پئی ہے تے رب دی جنت چاندی پئی ہے. انہاں مصیبتاں دے بدلے رب نے جنت لکھ دتی ہے.
اصلی جنت. کیڑی جنت؟ اصلی جنت رب نے لکھ دیتی ہے، اصلی بہشت رب نے لکھ دیتی ہے. نہ ماراں دے بدلے سودا کیتا رب نے جنت دا، فرمایا جان دے دیو جنت لے لو، خون دے دیو جنت لے لو، مارا تکلیفاں برداشت کر لو جنت لے لو، اپنا مال پیش کر دیو تے جنت لے لو. میں سمجھنا سودا کوئی مہنگا کوئی نہیں. جان تے رب دے رستے دے اندر ایک دن جانی جانی ہے، پھٹڑے تے لٹنا لٹنے، قبر اندر جانے ہی جانے، کفن پہنے ہی پہنے. تے کی ہور چاہیے کہ بندہ جان دے وے اس حالت دے اندر، ادھر خون دا قطرہ زمین تے گردا پیا ہوے، ادھر آسمان تو آواز آ جائے میرے فرشتیوں میری جنت دے دروازے کھول دو، میرا چودھری تے نواباں دا پیا ہے. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات ذی وقار، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. اللہ اکبر. اللہ توجہ کرنا حضرات ذی وقار، غور کر دے جانا دراؤ کیڑی جنت کیڑی جنت. جس جنت دی گل میں پیا کرنا وا اس جنت دی سب تو بڑی علامت نشانی ہے بے اس جنت دا دروازہ میرے پیغمبر نے آپ کھلوانے. سبحان اللہ. حدیث پاک اندر آندے میرے پیغمبر فرماتے ہیں انا سید ولد آدم یوم القیامہ، انا سید ولد آدم یوم القیامہ. میں قیامت والے دن میں آدمیت پوری آدم دی اولاد دا سردار ہوا گا. اللہ اکبر. اللہ کلہم تحت لوائی، اور سارے میرے جھنڈے دے تھلے کھڑے ہون گے. میں جھنڈا ہاتھ اندر پکڑ کر کے کھڑا ہوا گا تے جن دنیا دے تے مارا کھان والے مومن میرے جھنڈے دے تھلے آ کر کے کھڑے ہو جان گے. جدو ساری آ جان گے پھر میں جھنڈا پکڑ کر کے ٹر پواں گا. میں اگے اگے ہوواں گا تے میرے امتی میرے پیچھے پیچھے ہون گے. میں اگے اگے ہوواں گا، آدم دے پتر سارے میرے پیچھے ہون گے. اللہ اکبر. اللہ میں قربان جاواں اپنے پیغمبر دی عظمت تو قربان جاواں. سارے پیچھے میرا پیغمبر اگے. اس گل دا اقرار میں کرنا وا تیرا پیار پا پیغمبر نال محبت کر میرے پیغمبر دی سنت نال. کل جنت دا دروازہ کھلانے تے میرے محبوب نے کھلانا ہے. اللہ والا کہندا ہے محشر دے دن جدوں تپ نہیں ستونا کوئی پیری اوتھے نظری نہیں آونا. ہاں دربان جنت دے کنڈا نہیں لاؤنا وہ جب تک محمدی اشارہ نہیں ہونا. جتھے موسیٰ عیسیٰ جتھے موسیٰ عیسیٰ تے آدم بھی ڈولے، یوسف تے یونس لکن سارے اولے. ہر نبی اوتھے اے ہو بول بولے، ہر نبی اوتھے اے ہو بول بولے. بنا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا. اللہ اکبر. اللہ میں قربان جاواں اللہ دا قرآن کی بیان کر دیتی ہے. فرمایا وما ارسلناک الا کافۃ للناس بشیرا ونذیرا. اللہ اکبر. اللہ میں قربان جاواں جنت دا دروازہ کھلانے میرے پیغمبر نے. اللہ دا قرآن بیان کردا ہے سونے رب دا قرآن عظمت بیان کرے میرے پیغمبر دی. میں کہنا وا قرآن دے تے یار کسی نے اختلاف نہیں کرنا چاہیے. ایک بندہ قرآن بیان کرے انہوں قرآن پڑھن دی صدا کیوں دیتی جاندی ہے؟ ایک بندہ میرے پیغمبر دا فرمان بیان کرے انہوں آقا دی حدیث دی صدا
سزا کیوں دیتی جاندی ہے؟ کیا دنیا سے پاکستان اندر رہن والا ہر بندہ قرآن نو ممدا نہیں؟ جے ممدے تے پھر قرآن پڑھن والیاں نو سزا کیندی ہے؟ لیکن جے قرآن پڑھن والیاں نو سزا ملنی ہے، سزا کٹ کے بھی رب دا قرآن بیان کر دے رکھاں گے، اج تک کر دے نہیں تے جدوں تک زندہ رہاں گے اللہ دے قرآن دیاں آوازاں لگدیاں رہن گیاں۔ کوئی آئے زبان نو روکن والا تے روکے، کیا رب دے قرآن دی تلاوت روکنا چاہندا ہے؟ اسی تے تلاوتاں کردے رہاں گے اور زبان چوں کہندے رہاں گے۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم واذکر فی الکتاب مریم اذ انتبذت من أهلها مكانا شرقيا فاتخذت من دونهم حجابا فأرسلنا إليها روحنا فتمثل لها بشرا سويا قالت إني أعوذ بالرحمن منك إن كنت تقيا قال إنما أنا رسول ربك لأهب لك غلاما زكيا۔ پڑھو آن کے قرآن پڑھیا پڑھ لو۔ کیا قرآن دی تلاوت تو پڑھنا ہے؟ کیا اللہ دا دین بیان کرن تو ہتھ کڑیاں لگانیاں نے تے لکھ واری لگ جان؟ اے ہی قرآن جڑا ایتھے پڑھیا اے ہی اوتھے پڑھیا سی، کچھ نہیں سی کیتا، کسے نو برا نہیں سی آکھیا، کسے نو گاڑیاں نہیں سن کڈیاں، لیکن مجبور کر دیتا گئے کہ زبان کھولی جائے، مجبور کر دیتا گئے کہ سینے دے شولے لوکاں دے سامنے رکھے جان۔ حضرات ذی وقار پیغام محبت دا پیش کرنا چاہنا ہاں۔ ہائے کوئی یہودی آ کے پکڑدا سانو دکھ نہ ہوندا، کوئی عیسائی آ کر کے پکڑدا سانو دکھ نہ ہوندا، کوئی غیر مسلم آ کر کے پکڑدا سانو دکھ نہ ہوندا۔ ہائے اپنے آپ نو مسلمان کہلوان والے، ممی مسلمان، تو بھی مسلمان، تو بھی اللہ نو منن والا، ممی اللہ نو منن والا، تو بھی پیغمبر نو منن والا، ممی پیغمبر نو منن والا۔ وہ تیری میری لڑائی کا دیے جے تو مینوں آ کر کے ہتھ کڑیاں لگانے، تیری میری لڑائی کا دیے جو تو آ کر کے قتل و غارت دا ارادہ کرنے۔ ہاں ہاں اگر تیرا ارادہ قتل و غارت دا ہے تے میرا ارادہ بھی جنت اندر جان دا ہے، یا مر جاواں گے یا مار چھڈاں گے انشاءاللہ۔ اللہ کو اکبر، اللہ توجہ کرنا حضرات ذی وقار، اللہ کو اکبر، اللہ غور کر دے جانا دراؤ۔ میرے پیغمبر فرماتے نے میرے خاک اندر خمد دا چنڈا کھوئے گا، میں انج کر کے جنت دے دروازے ول ٹردا جاواں گا، لوگ میرے پیچھے ٹردے جاون گے، میں جا کر کے جنت دا دروازہ کھٹکھٹاواں گا۔ اللہ اکبر کو پوچھے گا من دقت الباب، کون دروازہ کھٹکھٹان والا؟ فاقول محمد، میرے آقا فرماتے نے میں زبان چو کہاں گا میں ہاں محمد صلی اللہ علیہ وسلم۔ اگو دربان زبان چو اعلان کرے گا محبوبہ مرحبا بکم مرحبا بکم مرحبا بکم، سونے نبیا خوش آمدید، موسٹ ویلکم، آ جاؤ جی آیا نو ست بسم اللہ آؤ نا۔ مینوں بھی کائنات دے رب نے حکم کھائی دیتا سی جدو تک میرا محبوبہ کر کے دروازہ نہ کھٹکھٹا دے تو جنت دا دروازہ کھولنا ہی کوئی نہیں۔ اللہ اکبر، اصلی جنت دا دروازہ میرے دیر کھلنے تے میرے پیغمبر دی دستخط تے کھلنا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، میرے پیغمبر فرماندے نے دروازہ کھل جائے گا، لوگ جنتاں دے اندر داخل ہو جان گے۔ میرے پیغمبر فرماتے نے سب تو پہلا جڑے جنت دے اندر جان گے انہاں دا چہرہ چودھویں رات دے چن وانگو چمکدا کھوئے گا۔ دوسرا گروہ جڑا جنت دے اندر جائے گا انہاں دا چہرہ ستاریاں وانگو چمکدا ہوئے گا۔ اور میں جنت دے اندر سبق رنگ دیاں کلینا بچھا دتیاں جان گیاں، سونے دیاں تار پائے جناب تاراں دیاں چار
چارپائیاں لگا دتیاں جان گیاں اور اے کھوجے پھل کائنات دا رب عطا کرے گا ہنج درخت جا کر کے درخت ہوئے گا بندہ ایتھے بیٹھے جویں تسی میرے تو کافی دور بیٹھے ہو بندہ ایتھے بیٹھے ارادہ کرے گا میں سیب نہ کھاواں میرے پیغمبر فرماتے نے او سیب آپے ٹوٹے گا کٹیا جائے گا تے پلیٹ اندر پا کر کے آنکھاں دے سامنے آ جائے گا آواز آئے گی کلو واشربو کھادی بھی جاؤ تے پیتی بھی جاؤ پھر اتھوں تک نہیں میرے آقا فرماتے نے جس جگہ تو وہ پھل ٹوٹے گا پھل ٹوٹن دی دیر اس جگہ تے نواں پھل اللہ پھر پیدا کر چھڈے گا اللہ اکبر اللہ میرے پیغمبر فرماتے نے یہ جڑے جنتی ہون گے نا اللہ اکبر انہاں دا قد حضرت آدم جڈا ہوئے گا اللہ اکبر اللہ جوانی حضرت عیسیٰ پیغمبر والی ہوئے گی شکل حضرت یوسف پیغمبر والی ہوئے گی تے بولی تے زبان میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم والی ہوئے گی اللہ اکبر اللہ میں قربان جاواں میرے پیغمبر نے فرمایا میرے آقا فرمان گے جنتی کھاندے جان گے نہ انہاں نوں بلغم آئے گی نہ تھوک آئے گی نہ پیشاب آئے گا نہ پخانہ آئے گا جو کچھ کھان گے ایک ڈکار آئے گا تے سارا کچھ ختم ہو جائے گا اللہ رب العزت نے جنت اندر جڑے محل تیار کیتے کھون گے وہ محل اٹاں دے نہیں کھون گے موتیاں دے محل بنے ہوئے کھون گے اللہ اکبر اللہ اور ہر محل اندر رب نے ندیاں بیویاں موٹیاں موٹیاں اکھاں والیاں نرم و نازک جسم والیاں تیار کر چھڈیاں ہون گیاں اللہ اکبر اللہ جڑیاں جنتی لوکاں دا استقبال کرن گیاں حدیث پاک اندر آندے میرے آقا فرماتے نے جدو جنت دے اندر اپنے محل اندر جنتی داخل ہوئے گا تے جڑی پہلی بیوی اس بندے دا استقبال کرنے واسطے آئے گی میرے پیغمبر فرماتے نے وہ ایڈی خوبصورت ہوئے گی کہ بندہ کئی سال تک وہ دے وال دیکھدا ہی رہے گا نظراں پاندا ہی رہے گا میرے آقا فرماتے نے خجے او دے وال دیکھدا ہی پیا ہوئے گا اللہ دوسری جنت دی حور گل چھڈے گا جدوں اونوں ویکھے گا تے پچھلی دا حسن اونجی بھول جائے گا اللہ اکبر فرمایا فیہن قاصرات الطرف لم یطمثہن انس قبلہم ولا جان فبأي آلاء ربكما تكذبان اللہ اکبر اللہ نازنین اکھاں والیاں تے نظراں جھکان والیاں حیا والیاں تے شرما والیاں او عورتاں ہون گیاں جنہاں نوں جس جنتی نواب تو پہلا جنہاں نوں انہاں دے دلخے تو پہلا نہ کسے جن نے خط لگایا ہوئے گا نہ کسے انسان نے ہاتھ لگایا ہوئے گا اللہ اکبر اللہ میں قربان جاواں میری آقا فرماندے نے پھر اللہ جنت دے اندر کئی کئی غلمان بھی پیدا کر چھڈے گا اللہ اکبر جڑے پیالیاں دے اندر کوئی دودھ لے کر کے آئے گا کوئی شہد لے کر کے آئے گا کوئی شراب طہورا لے کر کے آئے گا اور برتن عام نہیں ہون گے سونے چاندی دے برتن ہون گے انہاں برتناں دے اندر انہاں پانی پلایا جائے گا شراباں پلائیاں جان گیاں اور پھر جنت دے اندر ایک بازار بھی کائنات دا رب لگائے گا آسمانہ دا رب ایک مارکیٹ بھی لگائے گا میرے پیغمبر فرماتے نے ہر جمعے والے دن لوگ انج کر کے جویں تسی جمعہ پڑھائے ہو اے لوگ تیار ہو کر کے آن گے تے بازاراں دے اندر جان گے دکاناں لگیاں ہون گیاں جنی چیز دا دل کرے گا اٹھا کر کے لے کے جان گے میرے پیغمبر فرماتے نے جدو اے واپس اپنے گھراں دے اندر جان گے نا انہاں دیاں حوراں دا پچھلا حسن مک جائے گا رب نواں حسن ہور عطا کر چھڈے گا تے حوراں کہن گیاں جدو تسی کرو گیسو تے تہاڈا حسن انج دا نہیں سی ہن تے تہاڈا حسن ہی ود گیا ہے اللہ اکبر اللہ تسی سوچ دے ہوو گے او حسن کیوں ود جائے گا کس گلوں ود جائے گا آ میں دساں کرتے میری آقا فرماتے نے اللہ چنتیاں نو پوچھے گا
گا جنتیو کوئی اور بھی چاہیے دے تے میں تمہانوں دے دیواں، کوئی پھل چاہیے کوئی اور چیز چاہیے. اللہ جنتی کہن گے اللہ ہن تے کمی کوئی نہیں رہ گئی، جو تیرے کول منگ لئیے ہن تے سارا کچھ لب گیا ہے. میری اللہ فرمان گے خجے تے ایک شے باقی ہے جڑی میں تمہانوں عطا کرنی ہے. جنتی سوچن لگ پین گے اللہ دولتاں حوراں جناب باغات بوٹے سارا کچھ تے لب گیا ہے، ہن کیڑی چیز جڑی تو ہور عطا کرنا چاہنے. میرے مالک فرمان گے وہ جنتیو جلدی جلدی نویں کپڑے پا کر کے فلا میدان اندر جمع ہو جاؤں، میں تمہوں اپنا دیدار کروانا چاہنا وا. اللہ اکبر. اللہ میرے پیغمبر فرماتے نے جنتی ٹر دے جان گے ہر کائنات دے رب دا دیدار کرن گے. صحابہ دی اکھاں چوں ہنجو آ گئے. محبوبہ ادو تے موسیٰ پیغمبر نے رب نو ویکھنا چاہیا سی. فخر موسیٰ سائقا دیکھنا ویرا گل محبت دیجے. حضرت موسیٰ نو اللہ نے آکھیا میں تور تے تینوں ملنا چاہنا وا، نال اپنے بندے دے کر کے آ جاؤ. حضرت موسیٰ پیغمبر ایڈی تیز دوڑی کہ قوم پیچھے رہ گئی. اللہ فرماتے نے موسیٰ کلے ہی آ گئے تیرے نال دے کتھے نے؟ عرضاں کر دے نے اللہ مینوں تینوں ویکھن دا شوق ہی بڑا سی، او پیچھے رہ گئے میں بھج کے تیرے کول آ گیا وا، میں تینوں ویکھنا چاہنا وا. میرے رب نے تھوڑی جی تجلی ڈالی اپنے خصم دی. فخر موسیٰ سائقا حضرت موسیٰ پیغمبر غش کھا کر کے گر گئے نے. اللہ اکبر. محبوبا اسی رب نو کیویں ویکھاں گے؟ میرے پیغمبر نے فرمایا جویں 14ویں رات دا تن بدلا چوں باہر ہوندا ہے میں کائنات دے رب دا چہرہ نور دیاں پردیاں دے وچوں باہر آ جائے گا. انج لوگ دیکھن گے اپنے مالک دا دیدار کرن گے. اللہ اللہ اکبر. حدیث پاک اندر آندا ہے جدوں رب دا چہرہ جنتی لوگ ویکھن گے تے جنتی زبان چوں کہن گے جنیاں نعمتاں کھادیاں نے ایس نعمت اگے تے او ہے ہی کچھ نہیں، کچھ بھی نہیں. دل کر دے رب دا مکھڑا ہی تک دے رہیے، اللہ دا دیدار ہی کر دے رہیے انشاءاللہ. او روزے دارو او راتاں نو قیام کرن والیو پورا رمضان اللہ رب العزت نو راضی کرن والیو انشاءاللہ کائنات دا رب مینوں بھی اپنا دیدار کروائے گا تے تہانوں بھی اپنا دیدار کروائے گا انشاءاللہ. اللہ ضرور کروائے گا. جے رب دا دیدار کرنا چاہتے ہو جوانوں پھر اللہ دے دین تے ڈٹنا سکھ جاؤ. اگر اللہ دا مکھڑا ویکھنا چاہتے ہو پھر دنیا دے دریدیاں دے پیچھے نہ لگو، پھر حقیقت دے تے ڈٹ جاؤ پویں جان جاندی تے چلی جائے. کی ملے گا کی ملے گا؟ وبشر الذین آمنوا وعملوا الصالحات ان لهم جنات تجری من تحتها الانہار کلما رزقوا منها من ثمرة رزقا قالوا هذا الذي رزقنا من قبل وأتوا به متشابها ولكم فيها أزواج مطهرة وهم فيها خالدون. رب جنت عطا کرے گا تے جد رب دی جنت چ جاواں گے تے دنیا دے دکھ سارے بھول جان گے. دعا ہے جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.